الصلاة القائمة السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم الا ان اولیاء اللہ خبردار بے شک جڑے اللہ دے ولی نے لا خوف علیہم ولا ہم یحزنون نہ انہاں تے کسے قسم دا خوف ہوئے گا تے نہ ہی غمگین ہون گے الذین آمنوا وکانوا یتقون اور او لوگ جو ایمان لائے اور ہے نے تقوی والے لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ انہاں دے واسطے بشارتاں نے دنیا وچ وی تے آخرت وچ وی لا تبدیل لکلمات اللہ اللہ تعالیٰ دے کلمات گلاں نو بدل دے نہیں ذالک هو الفوز العظیم اور یہی وہ لوگ نے جنہاں واسطے کامیابی ہے بہت بڑی اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد
بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زماں اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی۔ میں جو اس وقت قرآن پاک دیاں 3 آیتاں با ترجمہ اپنی گناہگار زبان نال تساں احباب دے پیش خدمت کی تھیاں نے۔ ان آیات اندر اللہ سبحانہ و تعالی نے اپنے اولیاء دا اللہ نے اپنے ولیاں دا ذکر خیر فرمایا ہے۔ میں گزشتہ خطبہ جمعہ دے اندر معجزات دے متعلق کچھ گزارشات کر چکا ہوں کہ معجزے دا فاعل اللہ ہوندا ہے، اللہ پیغمبر دے ہتھوں ظاہر کر دینے۔ اسی طرح ایک لفظ ہے کرامت۔ کرامت اللہ دی قدرت دا نام ہے تے جدے ہتھوں ظاہر ہوئے وہ نبی نہیں ہوندا بلکہ ولی ہوندا ہے۔ اولیاء اللہ دے ہتھوں اللہ دی قدرت دا اظہار ہونا اینوں کرامت آکھیا جاندا ہے۔ جیڑا معجزات دا منکر ہے وہ بھی کافر ہے تے جڑا اولیاء اللہ دی کرامات دا منکر ہے وہ بھی کافر ہے۔ تو میرے بھائی تساں پہچان کرنی ہے آج دنیا دے اندر اولیاء اللہ دی اساں عجیب ہی پہچان کر لئیے۔ ہاتھ وچ کڑے پائے ہون، کناں وچ مرکیاں ہون، تسبیحاں گل وچ لمکیاں ہون، ہاتھ وچ ڈنڈا ہوئے، کتے مگر لگے ہون، اسی سمجھنے اے اللہ دا ولی۔ میرے بھائی اج اولیاء الرحمان دی پہچان اللہ دے قرآن وچوں کرنا۔ رب دے قرآن نے ولی کنوں آکھیا ہے، ولی دی پہچان کی ہے، ولی دی نشانی کی ہے، ولی ہندا کون ہے، ولی کیا کنوں جاندا ہے، ولی دیاں کرامات کی نے۔ تو میرے بھائی پہلی بنیادی بات ولی او ہوندا ہے جڑا ایماندار ہوئے۔ مومن اللہ دا ولی ہوندا ہے، او ولی نہیں ہوندا جدے وچ ایمان نہ ہوئے، سنت دے تابع نہ ہوئے، رسول پاک دی سنت سیرت او دے چہرے تو نظر نہ آئے۔ او پاویں پانی تے سکے پیریں چل کے دکھائے
ہوا وچ اڈ کے دکھائے، عجیب و قسم دیاں کرامات دکھائے، کرتب وکھائے، اگر وہ سنت دے تابع نہیں، مومن نہیں، موحد نہیں، اللہ دا ولی نہیں ہو سکتا۔ اللہ دے ولی دی پہچان اے وے کہ رب دا ولی سب تو پہلے نمبر تے ایماندار ہوندا ہے، موحد ہوندا ہے، مشرک نہیں ہوندا۔ تو میرے بھائی، ولی نماز دا پابند ہوندا ہے، ولی زکوٰۃ دین دا پابند ہوندا ہے، ولی رمضان دے نفلی روزیاں دا پابند ہوندا ہے۔ ولی آندھی انہوں نے ولی دا لفظی معنی ہے دوست، جنہوں اسی آنے نا ولی اللہ یعنی اللہ دا دوست۔ اس واسطے میرے بھائی، ایک نے اولیاء الرحمن، رحمان دے دوست، ایک نے اولیاء الشیطان، شیطان دے دوست۔ پہچان کرنی ہے کہ جیڑے اولیاء الرحمن نے انہوں اللہ دے قرآن نے کتے مفلحون آکھیا ہے، کتے مومنون آکھیا ہے، کتے متقون آکھیا ہے، کتے صالحون آکھیا ہے، کتے اللہ نے اولیاء اللہ دے لقب نال، کتے عباد الرحمن دے لقب نال، مختلف میرے اللہ نے اپنے قرآن اندر اپنے بندیاں دی پہچان کروائیے۔ تے حضرات پوری توجہ نال میرا پیغام نوٹ فرمانا، میں قرآن دیاں جنیاں آیات پڑھاں او دے وچ اولیاء الرحمن دے ذکر ہوئے گا، عباد الرحمن دا ذکر ہوئے گا، مومنان دا ذکر ہوئے گا۔ حضرات سب تو پہلے نمبر تے اللہ ذوالجلال فرماندے نے، الا ان اولیاء اللہ، فرمایا خبردار بے شک اللہ دے ولی او نے، اللہ دے مومن تے نیک بندے او نے۔ فرمایا لا خوف علیہم ولا هم یحزنون، فرمایا جنہ تے دنیا وچ وی تے آخرت اندر بھی کسے قسم دا خوف نہیں، ڈر نہیں، پریشان نہیں، تے قیامت دے دن بھی انہاں تے کوئی غم نہیں ہوئے گا، کوئی خوف نہیں ہوئے گا۔ اللہ فرماندے نے الذین آمنوا وکانوا یتقون، فرمایا ایمان والے او لوگ نے جنہ دے دل وچ اللہ دا ڈارے تے تقوی اختیار کر دینے، تے رب فرماندے نے لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ، فرمایا ان اللہ دے ولیاں دے واسطے جنت دیاں بشارتاں نے دنیا دے اندر تے آخرت اندر بھی اللہ نے انہاں نو جنت دیاں بشارتاں نال ہم کنار کر دیتا ہے۔ فرمایا اللہ دے ولی کون نے؟ لا تبدیل لکلمات اللہ، اللہ دے احکام نو بدل دے نہیں، اللہ دیاں گلاں نو تبدیل نہیں کر دے، اللہ دے حکماں تے عمل کر دے نے، اپنی مرضی نال قرآن مجید نو توڑ دے موڑ دے نہیں۔ اس واسطے میرے آویرا اللہ فرماندے نے ذالک هو الفوز العظیم، فرمایا اے میرے ولی نے جنہاں نو قیامت دے دن بھی اللہ ذوالجلال نے عظیم کامیابی نال ہم کنار کرنا ہے۔ اللہ دے ولیاں دی پہچان سندا جا تے اپنے سینے ٹھار دا جا۔ قرآن دا ایک اور مقام اے پارا نکل آیا جے ناواں سورت دا نا سورت انفال، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا
ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیات زادتہم ایمانا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ أُولَئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا لَهُمْ دَرَجَاتٌ عِنْدَ رَبِّهِمْ وَمَغْفِرَةٌ وَرِزْقٌ کریم۔ لو ترجمہ سن لو، انما المؤمنون الذین، اللہ فرماندے نے میرے ایمان والے ولی او بندے نے، فرمایا اذا ذکر اللہ، جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے۔ کیدا ذکر؟ اللہ دا۔ جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے، قوالیاں تے نہیں، پنڈاں تے نہیں، ڈھول دی تھاپ تے نہیں، گانیاں تے نہیں، سرنگیاں تے نہیں، کی کر دینے؟ الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، فرمایا جدوں انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے، وجلت قلوبہم، انہاں دے دل ڈر جاندے نے، انہاں دے دل وچ اللہ دا خوف آ جاندا ہے، رب تعالیٰ دا ڈر پیدا ہو جاندا ہے۔ کدوں؟ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ، جدوں انہاں دے سامنے میرا قرآن پڑھیا جاندا ہے۔ فرمایا میرے ولیوں نے جدوں انہاں دے سامنے قرآنی آیات تلاوت ہون، قرآن پڑھیا جائے، تلاوتاں کیتیاں جان، اللہ فرماندے نے فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا، قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، مومناں دا ایمان ود جاندا ہے، مومن دا ایمان برکت وچ آ جاندا ہے، مومنہ دے ایمان وچ حشاشت بشاشت آ جاندی ہے، ایمان والے خوش ہو جاندے نے قرآن سن کے، ایمان والے آندے سینے قرآن سن کے ٹھر جاندے نے۔ نال فرمایا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، ایمان والے آندا یقین اپنے رب تے وے، کدے تھے؟ اللہ تے۔ ایمان والے آندا یقین اپنے رب تے وے، بھروسہ رب دی ذات تے وے۔ اللہ فرماندے نے میرے ولیاں دیاں نشانیاں، الذین یقیمون الصلاۃ، اللہ فرماندے نے جڑے میرے ولی نے او نمازاں دے پابند ہوندے نے، نمازاں پابندی نال پڑھدے نے، نمازاں دے پابند، اشراق دے پابند، اوابین دے پابند، فرائض دے پابند، نوافل دے پابند۔ او میرے ولی نہیں ہو سکدے جڑے آندے نے ساڈی دل دی ہوئی پڑھی ہے، اوے نبیاں تے بظاہر پڑھ کے دکھائیے، ولیاں تے بظاہر پڑھ کے دکھائیے، عمل کر کے دکھایا ہے۔ کسے نبی نے اے نہیں آکھیا میری دل دی پڑھی ہے مینوں پڑھن دی ضرورت کوئی نہیں، پتہ ہی لگدا ہے جیڑا اے گل کردا ہے او اللہ دا ولی ہو سکدا؟ شیطان دا ولی تے ہو سکدا ہے، رحمان دا ولی نہیں ہو سکدا۔ اللہ فرماندے نے الذین یقیمون الصلاۃ، میرے ولی نماز دے پابند ہوندے نے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، تے میرے ولی مانگ کے نہیں کھاندے، ٹکڑا ٹکڑا دروازے دروازے دکسیاں دے کے مانگ دے نہیں، بلکہ میرے ولی جیڑا میں رزق دیتا ہے او دے چوں اللہ دی راہ وچ خرچ کر دے نہیں۔ میرے ولیاں دی یہ نشانی ہے
جڑے ٹکڑا ٹکڑا منگن در در دی کھے چھانن او اللہ دے ولی ہو سکدے؟ اللہ دے ولی در در دے مانگت نہیں ہوندے۔ اوے شک والی روزی دے نیڑے نہیں جاندا، ولی شک والی روزی دے نیڑے نہیں جاندا۔ رزق پاک اللہ علین ولی نو کھواندا، ولی تے ہوندے ہوئے جڑا اللہ دے راہ وچ خرچ کرے، نماز دا پابند ہوئے، زکاة دا پابند ہوئے، سنت دا متبع ہوئے، تے اللہ فتوہ دین دینے۔ اللہ فرمان دینے اولائکا ہم المؤمنون حقا، اے جے اللہ دے ولی۔ اللہ فرمان دینے اے جے میرے سچے مومن بندے، اے جے میرے ایمان والے بندے، اے جے میرے ولی۔ اللہ فرمان دینے لہم درجاتن عند ربہم، اے او میرے ولی نے جنہ دے بڑے اچھے درجے نے میرے نزدیک، ومغفرتن ورزقن کریم، تے انہیں جنہ نو قیامت دے دن میں اپنی بخشش دے پروانے عطا کرنے نے، بخشش دے سرٹیفکیٹ ملنے نے، اور جنت دے اندر انہاں نو عزت والا رزق عطا کرنا ہے۔ فرمایا اے میرے ولی نے اللہ والیاں نہیں سمدھیا تے آتے نو میں قرآن دا ایک اور مقام سناواں۔ اے پارا ناواں سی، اے ہن پارا نکل آیا جے 6واں، آسمان تو آواز ہوندی ہے۔ اللہ فرمان دینے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وہم راکعون۔ اے رب دا قرآن جے پارا 6واں جے، سورت دنا سورت المائدہ تے 3 پا ایتھے ہوندے نے۔ اللہ ذوالجلال فرمان دے نے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا۔ اللہ فرمان دے نے فرمایا اللہ تو آڈا دوست ہے، رسول اللہ بھی تو آڈے دوست نے، ایمان والے بھی انہاں دے دوست نے۔ کنہ دے؟ فرمایا الذین یقیمون الصلاة، او جڑے اللہ دے ولی نمازاں دے پابند نے، اللہ تے او دا رسول او دے دوست او دے ولی نے، جڑے نمازاں دے پابند نے۔ تے نال فرمایا وَهُمْ رَاكِعُونَ، نمازاں دے بھی پابند نے، وَيُؤْتُونَ الزَّكَاةَ، زکاتاں بھی دین دینے، وَهُمْ رَاكِعُونَ۔ فرمایا تے نمازاں جماعت نال پڑھ دینے۔ ولی نماز اچھی بولو جماعت نہ پڑھ دینے۔ جیڑا جماعت نال نماز پڑھن دا پابند نہیں اللہ دا ولی، تے کئی ایسے بدبخت نے آندے نے ساڑی انہاں مولیاں پیچھے نہیں ہوندی، تسی پڑھاؤ مریداں نو، آندے نے اسی گھر ہی پڑھاں گے۔ نبیاں نے گھر نہیں پڑھی، ولیاں نے گھر نہیں پڑھے، تے تینوں کسی اجازت دی تھی یہ گھر پڑھن دی؟ اللہ والیا اللہ فرماندے نے جڑے میرے ولی نے او جماعت نال نماز ادا کر دینے۔ تے اگلی گل سنیا جے، اللہ فرماندے نے وَمَن يَتَوَلَّ اللَّهُ وَرَسُولُهُ وَالَّذِينَ آمَنُوا، فرمایا جنہ دا اللہ دوست ہے، جدا رسول اللہ دوست ہے، جنہ دا ایمان والے دوست نے، اللہ فرماندے نے او جڑے میرے ولی نے نا فَإِنَّ حِزْبَ اللَّهِ، او جڑے میرے ولی نے اصل اوہی میری جماعت ہے۔
اللہ دے ولی اللہ دی جماعت ہے تے رب فرماندے نے فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ فرمایا اے جڑے میرے ولی نے یہی غلبہ انہاں دا ایمان دی وجہ نال اللہ والیاں اجے بھی نہیں سمجھیا تینوں قرآن دا ایک اور مقام سنا دیاں میں قرآن دیاں جنیاں ایتاں پڑھاں گا نا اتھے اولیاء اللہ دا ذکر آئے گا اے قرآن دا پارا نکل آیا جے تیسرا آوازم دیئے اللہ ولی الذین آمنوا یخرجوہم من الظلمات الی النور پھر کہہ دو سبحان اللہ اللہ ولی الذین آمنوا اللہ دوست ایمان والیاں دا کنہ دا اللہ دوست ایمان والیاں دا تے ایمان والے کون نے اللہ فرماندے نے الذین یخرجوہم من الظلمات الی النور میرے ولی او نے جڑے لوگاں نو ہنیریاں چوں کڈ دے نے تے روشنی والے ہوندے ہندیریاں چو کٹ دینے کڑے ہندیرے شرک دے ہندیرے بدعات دے ہندیرے خرافات دے ہندیرے ظلمات وچو کٹ دینے تے نور وال لے ہوندے نے اللہ فرمان دینے جڑے میرے ولی نے انہاں دی صفت اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور میرے ولیاں دی نشانی ہے وے لوگانو گمراہیاں چو کٹ دینے تے روشنی وال لے آؤندے نے تے فرمایا روشنی والے آؤندے نے اینے رحمان دے ولی تے جڑے شیطان دے نے اللہ فرمان دے نے والذین کفروا اولیاءہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات فرمایا جڑے شیطان دے ولی نے او لوگانو چاننیوں کڈ کے ہنیرے وال کھڑ دینے روشنی چوں ظلمات وال ہنیریاں وال لے کے جاندے نے سنت والوں منہ موڑ دینے بدعات وال لے جاندے نے قرآن والوں منہ موڑ دینے خرافات وال لے جاندے نے اللہ فرمان دینے اولئک اصحاب النار ہم فیہا خالدون فرمایا اے او لوگ نے جنہ ہمیشہ ہی جہنم وچ رہنا ہے میرے ولی لوکانو ہندیریاں چو کڈ کے روشنی والے آؤندے نے تے شیطان دے ولی روشنی چو ہندیریاں وال لے کے جاندے نے اج پہچان کر لے ہنیریاں چو چانن وال کون لے آ رہے ہے تے چانن والوں ہنیریاں وچ کون لے کے جا رہے ہے پہچان کر لے رب دے قرآن وچوں اللہ دے ولیاں دا مقام پہچان لے شان پہچان لے اللہ دی قسم ہے اللہ دے ولی کیڑے نے اللہ دے ولیاں دی اج پہچان کر لے اللہ تعالیٰ فرماندے نے جڑے میرے ولی نے انہاں دیاں صفات علامات کی نے اے میرے عرباں جڑے تیرے ولی نے انہاں دیاں صفات کے آنے آئیے میں قرآن دا ایک اور مقام تیرے سامنے عرض کر دے وہاں میرے اللہ فرماندے نے جڑے میرے ولی نے جڑے میرے بندے نے انہاں دیاں صفات کے آنے عرشاں والے انہاں دیاں صفات ذرا ذکر کیتا جائے اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اے پارا 19 سورۃ فرقان آخر
سورت دا اخیر اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، فرمایا میرے او بندے نے، رحمان دے او بندے نے، الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، میرے بندے رب دی زمین تے چل دینے تے آہستہ آہستہ کتے جویں زمین دکھ نہ جائے، قدم ٹھپ ٹھپ نہیں مار دے بلکہ آہستہ آہستہ چل دینے، اے اللہ دے ولیاں دی چالے، نظر نیویں رکھ کے چل دینے، زمین تے آہستگی نال چل دینے۔ اللہ فرما دینے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمَقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا۔ لو ترجمہ سن لیا جے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ رحمان دے او بندے نے جڑے زمین تے چل دے نے تے آہستہ آہستہ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جدوں کسے جاہل نال پالا پہ جائے سلام کہہ کے اگے گزر جاندے نے۔ وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ، جڑے اللہ دے ولی نے اونا دیاں راتاں گزر دیاں نے تے سجدے قیام اندر، فرمایا راتاں گزر دیاں نے سجدے اندر، قیام کر کر کے سجدے کر کر کے قرآن پڑھ پڑھ کے، کنہ دیاں راتاں اچھی بولو، اللہ دے ولیاں دیاں راتاں، او نشے دے سوٹے نہیں لاندے، شراباں نہیں اڑاندے، کتے نہیں لڑاندے، بٹیرے نہیں لڑاندے، جناب بجڑے نہیں لڑاندے، جڑے اللہ دے ولی نے کیویں راتاں گزار دے نے، تیریاں راتاں کلباں اندر، تیریاں راتاں فیس بک تے، تیریاں راتاں عیاشیاں بدماشیاں اندر، تیریاں راتاں رقص اندر، تیریاں راتاں شراباں اندر، گانیاں دیاں مجلس اندر، تیریاں راتاں بدکاریاں تے زنا تے اڈیاں تے جڑے اللہ دے ولی نے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا، فرمایا جڑے میرے ولی نے اونا دیاں راتاں سجدے کر کر کے گزر دیاں نے، رکوع کر کر کے گزر دیاں نے، قرآن پڑھ پڑھ کے گزر دیاں نے، تے فرمایا نالے سجدے کر دے نے تے نالے آمدے نے وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا۔ اللہ تیرے اگے ترلائے منت، اللہ تیری سماجت ہے، اللہ سانو جہنم تو بچا لیں، جہنم دی آگ نو ساڑے تو دور کر دیں۔ یہ دعا کون کر دے نے؟ اللہ دے ولی، اللہ دے ولی
دنیا تے رہندیاں بھی رب کولوں ڈردے نے انہاں دی لمحہ لمحہ زندگی اللہ دے خوف والی ہوندی ہے اللہ فرماندے نے فرمایا آندے نے اللہ تیرا عذاب کتے ساڑے تک نہ آ جائے اللہ معاف کر دیں فرمایا انہا ساعت مستقرم و مقاما اللہ جہنم بڑے برا ٹھکانا ہے اللہ اینو سانو اے دے تو بچا لیں اللہ دے ولی جہنم کولوں ڈر دے نے کدے کولوں تے ہون کی ولی آندے نے تو انو نمازاں دی لوڑ کوئی نہیں تو انو پردہ کرن دی لوڑ کوئی نہیں اسی تو انو آپ بخشا لیں کیوں جی آندے نے نا او ولی نہیں جے لٹیرے بدماش جے جڑے اے گل کرن اللہ ذوالجلال دی قسم ہے کہ آمداتے دینی بڑا سخت ہوئے گا اسی کئی ایسے پن بھولی میں جائیں وہ اسی فلانے پیر دا لڑ پھڑے ہے کی پھڑے ہے لڑ آندے نے اسی دا لڑ پھڑ کے لنگ جانگے قیامت نو آندے نے نا میں تینوں ایک گل دسن لگا توجہ نہ عقل نال ذرا سمجھے آجے میرے آقا فرماندے نے قیامت دا دن ایسا دن ہے جدوں قبراں چو اٹھائے جانا ہے تے وجود تے کپڑا ہونا ہی کوئی نہیں کپڑا ہونا ہی کوئی ننگیاں ہونا ہے تے ننگیاں دا کتھوں لڑ پھڑو گے یہ تے بنیادی طور دی جھوٹ ہے حضرکار اوے قیامت دے دن تے وجود تے کپڑا ہونا ہی نہیں میرے آقا فرماندے نے انج قبراں چوں اٹھنا جی میں ماں دے پیڑ چوں پیدا ہوئے ہیں یعنی غیر مختون تے بغیر کپڑے آندے جی میں بندہ دنیا تے آیا ہے اسی طرح قبراں چوں اٹھائے جانا ہے اس واسطے ویرا دھوکھا نہ کھا قیامت دے دن کسے پیر دا لڑ ہونا لڑی نہیں ہونا آ میں تینوں گزارش کراں اللہ فرماندے نے جڑے میرے ولی نے وہ تے میرے عذاب کولوں ڈرتے نے آؤ میں ایک ولی دی گل سناواں اللہ دی قسم ہے ولی دساں انج میرے پیارے نبی علیہ السلام فجر دی نماز پڑھا کے صحابہ وال چہرہ کر کے بیٹھے نے میرے آقا فرماندے نے الا مضافات صحابہ اپنی اپنی جگہ تے بیٹھے رہے آجے صحابہ منتظر نے آقا فرماندے نے اے میرے صحابہ جڑی رات گزری ہے کسی نو کو خواب آیا ہے صحابہ خاموش میرے آقا دی عادت مبارک نماز فجر پڑھا کے صحابہ وال چہرہ کر کے آقا فرماندے صحابہ کسی نو کو خواب آیا تے پوچھ لو میں او دی تعبیر تو انو بیان کر دیا ایک وراں پوچھیا دو دفعہ تین دفعہ صحابہ خاموش تے میرے آقا فرماندے نے صحابہ آج دی رات میرے اللہ نے مینوں ایک خواب دکھایا ہے صحابہ حیران چکنے ہو گئے اللہ دے نبی تو آڈا خواب تے اللہ دی وحی ہندہ ہے حقیقت مبنی ہندہ ہے ساڈا خواب صحیح بھی ہو سکتا ہے غلط بھی ہو سکتا ہے پر نبی دا خواب اللہ دی وحی ہندہ ہے حقیقت مبنی میرے آقا فرماندے نے مینوں میرے اللہ نے دکھایا ہے قیامت قائم ہو گئی ہے کی ہویا ہے قیامت قائم میدان حشر لگ گیا ہے حشر دا میدان برپائے آقا فرماندے نے میرے دل میں خیال آیا سورج سوا نیزے تے آیا ہے زمین تانبے دی طرح تپ رہی ہے آقا فرماندے نے میدان حشرے تے دل میں خیال آیا میں ویکھاں تے صحیح میرا یار ابو بکر کتھے وے رضی اللہ تعالی عنہ تے میرے آقا فرماندے نے جے میں انج نظر ماری تے میرا یار اللہ دے عرش دے سجے پاوے نال ایک لا کے بڑی موج نال بیٹھا ہے کہو سبحان اللہ میرے نبی دے یار اللہ دے ولی جنہ دے بارے آقا فرماندے نے سید البشر بعد الانبیاء ابو بکر آقا فرماندے نے ساری دنیا وچوں نبیاں تو بعد کسے دا مرتبہ تے رتبہ ہے تے حضرت ابو بکر صدیق دے رضی اللہ تعالیٰ بیٹھے نے
آقا فرماندے نے پھر میرے ذہن اندر خیال آیا میرا یار عمر کتے وے، عمر بھی حضرت ابو بکر دے نال ہی بیٹھے نے، میں خوش ہو گیا۔ پھر ویکھیا میرا یار ایک بڑا ہی دولت والا مال والا، اللہ نے بڑیاں فراوانیاں دیتیاں سن۔ میرا یار عبد الرحمن بن عوف رضی اللہ وہ نہیں نظر آ رہا ہے۔ آقا فرماندے نے میں سجے وے نہ سامنے وے نہ کھبے وے نہ، کافی دیر گزر گئے، مینوں کافی دیر دے بعد حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ میری نظر چڑھ دے نے۔ عبد الرحمن بن عوف نو ویکھے ہیں تے پسینے نال شرابور، پسینہ جسم تے ڈگدا پیا، چہرہ اڈیا پریشان زدہ لگن ڈے نے۔ میرے آقا خواب سنا رہے نے، اے سارے صحابہ بیٹھے آقا دی خواب سنن ڈے نے۔ عبد الرحمن بن عوف لتاں میں گوڑیاں چ سر دیتا ہے تے روئی جاندے نے، تے میرے آقا فرماتے نے عبد الرحمن میں خواب دی گل کرن ڈے ہاں، عرض کر دینے آقا اے خواب تو آڈا میرے باپ دا نہیں، تو آڈا خواب حقیقت مبنی ہے۔ تے میرے آقا فرماتے نے میں خواب اندر پوچھیا اوے اللہ دے ولیہ اوے عبد الرحمن بڑا پریشان جے ہیں، چہرے تے پسینہ بڑا ہے تے دس کی بنیا کتھے سے میں تینوں بڑی دیر تو لبن دے آسا۔ حضرت عبد الرحمن خواب چرز کر دینے آندے نے آقا منوں میرے مال دی کسرت نے زیادتی نے منوں روک کے رکھے ہے۔ کہا دے تو میرے پیارے عبد الرحمن کہندے نے آقا میرے کولوں اللہ سوال کر دے سن پہ اے ناکتا صابا وفی ما انفاقا، مال کمایا کیویں سی، مال کمایا کیویں سی تے خرچ کتھے کیتا ہی، ذرا اے دا جواب دے۔ سوال کی دے کولوں ہو رہا ہے صحابی رسول کولوں، اللہ دے رسول دے صحابی کولوں، اللہ دے ولی کولوں سوال کون رہا ہے؟ اللہ پوچھ دینے کمایا کیویں تے خرچ کیتے کیتا ہے۔ ایماندار آئے ہو اپنی ایمانداری نہ دسیا جے، اللہ دے نبی دے صحابی دے رزق وچ شک ہو سکتا ہے؟ اچھی بولو شک ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ صحابی رسول جنہ میرے نبی کولوں تربیتاں پائیاں نے، رب دے پیغمبر دے کولوں قرآن سکھے ہے، قرآن دی تفسیر پڑھی تے سنی ہے، آسمان تو قرآن نازل ہوندا ویکھے ہے، انہاں دے رزق وچ شک ہو سکدا؟ اللہ انہاں نو پوچھن ڈے نے کمایا کیویں تے خرچ کیویں کیتا ہے۔ آقا فرماندے نے عبد الرحمن پھر آندے نے سونیا ایس وجہ تو میں تو انہوں نظر نہیں ساؤں ڈیا، میں اللہ پوچھن ڈیا سان۔ اپنی زندگی تے غور کریے، اپنیاں راتاں، اپنیاں روزیاں، اپنے کاروبار، اپنی آمدنی دے ذرائع ذرا غور کریے۔ جے صحابی نو پوچھو ہو سکتی ہے تے وابیو تو انہوں نہیں ہو سکتی۔ اہل سنت اہل حدیث سانو نہیں پوچھو سکتی مال کیویں آیا کتھے خرچ کیتا۔ تے حضرت عبد الرحمن اللہ دے ولی نے ویکھیا جے فوری طور تے عرض کر دینے آقا شام دے ملک وچوں نالے رو رہے نے، شام دے ملک وچوں اٹھاں دا لدیا ہویا قافلہ آ رہا ہے، او دے تے غلہ بھی لدیا ہے، نغدی بھی ہے، او دے تے سونیاں کپڑے بھی نے، او دا مال دولت بھی ہے۔ اے اللہ دے نبی جی جدوں قافلہ مدینے آ جائے اس میں تو انو گواہ بنا کے آنا، وہ سارے دا سارا قافلہ سمیت اٹھان دے، سمیت غلے دے، سمیت کپڑیاں دے، سمیت نغدی دے، سونیا میں سارے دا سارا اللہ دی راہ وچ خرچ کر دیاں گا، او دے چوں ایک پائی بھی میں نہیں لے کے جاواں گا۔ آقا فرماندے نے اے عبد الرحمن تیرا مطلب کی ہے؟ آندے نے سونیا جدوں میرا مال مک جائے ہاتھ چک کے صرف اللہ نو اینا کہہ دے آجے عرشاں والیا میرے صحابی تے قیامت نو نرمی کری سختی نہ کری۔ اللہ دے ولی اللہ فرمان دے نے جیڑے میرے ولی نے
उन्हां दियां निशानियां की ने? अल्लाह फरमांदे ने वल्लज़ीना यक़ूलूना रब्बना अस्रिफ अन्ना अज़ाब जहन्नम इन्न अज़ाबहा कान गरामा इन्नहा साअत मुस्तक़र्रम व मक़ामा वल्लज़ीना इज़ा अनफ़क़ू लम युसरिफ़ु व लम यक़तुरु व कान बैन ज़ालिका क़वामा। अल्लाह फरमाते ने जेड़े मेरे वली ने फजूल खर्ची नहीं करते, मेरे वली अपने रिज़क नू फजूल जगह ते खर्च, उची बोलो, खर्च नहीं करते। अज वेखो इन्हां वलियां कुरान दी रोशनी अंदर जेड़े फजूल जगह ते खर्च करन अल्लाह दे वली हो सकदे। वेख जरा अपना पैसा गाणियां ते खर्च हुंदा है, बेहयाई ते पैकेज लवा के ते गैर महरमा नू फोन करने जालिमा, गैरां दियां बहु बेटियां दियां इज्जतां नू तार तार करने, हलाल कमा के हराम पासे लाने ते फिर तू आने मैं औलिया नू मनना। ना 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 ना, अल्लाह फरमांदे ने जेड़े मेरे वली ने वल्लज़ीना इज़ा अनफ़क़ू लम युसरिफ़ु व लम यक़तुरु व कान बैन ज़ालिका कवामा। जेड़े मेरे वली ने फजूल खर्ची नहीं करते, जायज़ कम्मां ते खर्च करते ने। जेड़े अल्लाह दे वली ने फजूल कम्मां ते खर्च करते, जायज़ कम्मां ते खर्च करते ने। आइए एक वली का वाक़या सुनावा। सहीहुल बुखारी, सैयदना सिद्दीक़ अकबर सब को रज़ी अल्लाह ताला अन्हो, अल्लाह दे वली ने सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह ताला नो इंज मस्जिद नबी विच बैठे ने ते मेरे नबी अलैहिस्सलाम दे सहाबा जिन्हां नू असहाबे सुफ़ा कहा जाता है, यानी मस्जिद नबवी दे तालिबे इलम, जेड़े दूर दराज इलाकों चो, जेड़े अपने इलाके छड़ के, मापे छड़ के, भैन भाई छड़ के अल्लाह दा दीन सीखण आए। जिमें अज मदरसियां विच यतीम बच्चे, बेवा बीबियां दे बच्चे, जनाब माजूर मासूम लावार बच्चे अज भी मदरसियां विच, इस तरह उदों भी लावार जिन्होंने मापियां ते छड़िया मुसलमान हो गया, जा निकल जा करो, कपड़े लवा लेंदे, नंगे ही कड़ देंदे। ते मेरे पाक नबी ने मस्जिद नबवी अंदर एक चबूतरा बनाया जिन्हों असहाबे सुफ़ा कहा जाता है, उच्ची जगह। इत्थे तालिब इल्म रहिंदे ने ते तालिब इल्मां दा कोई मुस्तकिल निज़ाम नहीं, खाण पीण। हुण ते मदरसे में निज़ाम है ना, 3 टाइम खाना पक जाता है, उदों कोई निज़ाम नहीं। ते मेरे पाक नबी नमाज तो बाद सहाबा नूं कहंदे यार 2 तालिब इल्म तू लै जा, 4 तू लै जा, 5 तू लै जा, इन्हां नूं खाना खवाओ। अल्लाह दी कसम है कुरान पढ़ने वाले तालिब इल्म जिस घरों खाना खान, एक ते मेरे नबी दी सुन्नत जे, दूजे इहदे विच बरकत बड़ी जे। क्यों जी, है कि नहीं? तो इत्थे साढ़े मस्जिद कोई सफीर आ जाए, असी कन्नी कतरा के निकल जाने, इनू पानी ना पूछना पै जाए, इनू खाना ना खवाना पै जाए। अफसोस मुसलमान। ते मेरे आका फरमाते ने, हजरत अबू बकर सिद्दीक़ कहन लगे कि मेरे घर विच ना 6-7 बंदियां दा खाना है। किन्ने बंदियां दा? 6-7 दा। ते फरमाते ने मैं तुहानूं दस्सन लगा वली ते वली दी करामत, सच्ची करामत। ते मेरे अबू बकर फरमाते ने मैं दिल में सोचा आप नाम ही खावांगे, कोई गल नहीं है, जिहड़े दीन पढ़न आए ने ये खाणगे, दुआ करनगे, अल्लाह रिज़क बरकत फरमा देंगे। उची को सुभान अल्लाह। कहंदे ने सोने 6-7 मैनू दे दिओ, लैके तुर पै। घर जाते ने अपने बेटे अब्दुल रहमान नूं आंदे ने, सही बुखारी विच लिखिया है, आंदे ने बेटा ऐ मेरे पाक नबी दे
प्यारे तालिब इलम, कुरान पढ़न वाले, हदीस पढ़न वाले, इलम पढ़न वाले, ये ओ तालिब इलम ने। मेरे आका फरमाते ने जदों तालिब इलम घरों इलम सीखण वास्ते जांदा है, अल्लाह दे नूरानी फरिश्ते उहदे पैरां थल्ले पर विछा दिंदे ने। ये तू दीन पढ़न चला है, फरमाया साडे पैरां परां ते पैर रख। ते मेरे आका फरमाते ने समंदर दियां तैवां विच रहण वालियां मछलियां, हवावां विच उड्डण वाले परिंदे इस तालिब इलम दे हक विच दुआ करदे ने, अल्लाह ये ते रहम कर दे, अल्लाह इनू शान दे दे, अल्लाह बरकतां वाला कर दे, हर शय दे लई दुआ। अबू बकर फरमाते ने इन्हां नू खाना खवा। फरमाते ने मैं सोचिया खाना थोड़ा है ते इन्हां नू खाना खिला। आंदे ने मैं डोल निकलिया ते मैं रसूलुल्लाह दी खिदमत विच को सुभान अल्लाह। ते मेरे पाक नबी को आके ना आंदे ने सोहणिया दिल नहीं लगदा, सोहणिया घर जाना दिल नहीं लगदा, तुहाडे कोल दिल लगदा है। आंदे ने जी करदा ए सोहणिया हर वेले को सुभान अल्लाह, जी करदा ए सोहणिया हर वेले तेनू कोल बैठा के मैं तकदा रवां, लू लू मेरा बन जान अखियां, मोहताज न मैं इस अख दा रवां। मेरे प्यारे नबी तेरे प्यार दियां क्या बातां ने, रब्बे उम्मती आखे हर वेले गम खार दियां क्या बातां ने। अबू बकर मैं समझा हूँ खाना खा लिया होना, मैं उठिया घर गया ते अजे मेहमान तालिब इलम वेखण डे ने। आंदे ने मैं पूछया हाँ भाई दरवेशो खाना खा लिया जे? नहीं हजरत। हजरत अबू बकर वांग मैनू गुस्सा चढ़ गया। मैं अपने मुंडे नू सद्या, ओए अब्दुल रहमान इन्हां नू खाना नहीं खिलाया? नहीं अबू जे। कहते ने मैं झिड़किया, गुस्से होया, तेन तो मैं कह गया ड्यूटी लगा के गया, इन्हां नू खाना खिलाओ। आंदे ने हजरत मैं तो कहा सी, तालिब इलम इसरार कर बैठे ने। आंदे ने उन्नी देर तक असां खाना नहीं खाना जिन्नी देर तक प्यारे अबू बकर ना साडे नाल मिल के खान। सोने ये नहीं खाते। हजरत अबू बकर बड़े परेशान हुए। चलो फरमाया मेरे दिल में होर गल है, खाना थोड़ा है मत पूरा ना आए। मेरे अबू बकर बह गए नाल, पढ़िया बिस्मिल्लाह वाला बारकातिल्लाह। अल्लाह तेरे नाम ने शुरू करनी आले दे बरकत पा दें। की पा दें? उच्ची बोलो। ए दुआ पढ़िया करो खाना खान लग्या, मेरे नबी दी सुन्नत है। बिस्मिल्लाह व अला बरकतिल्लाह। जदों मेरे अबू बकर ने पढ़िया खान लग पे, अब्दुल रहमान बिन अबी बकर आंदे ने मैं वेखण डिया वां जिन्ना दरवेश खाना लुकमा चुकदे ने, अल्लाह दी अज़मत दी कसम है ओना खाना थल्लों होर पैदा हो जांदा है। जिन्ना खाई जांदे ने खाना घटदा ही नहीं वधदा ही जांदा पिया। तालिब इल्म खा के तुर गए, मैं विंदा ही रह गया, खाना घटिया ही नहीं, फर्क पिया ही नहीं। आ वलिया ते आ वली दी करामत है, असे इन्हां नू वली माने आ ने अल्लाह दे वली अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। वलियों ने जिन्हां दा रब ते यकीन तकवा। फरमाते ने रात सोचता ही रहा, खाना वधिया सी ते मैं सुबह उठिया खाना चुकिया तो रसूलुल्लाह को लै गया। को सुभान अल्लाह। सुनिया कोई मेहमान हो रहा जे खाना खिलाओ है वे? आमीना दे लाल फरमाते ने हाँ मेहमान ते है ने, लियाओ जी। खाना रखिया मेहमानां नू देता, मेहमान खाना खाई जाते ने। अब्दुल रहमान बिन अबी बकर आंदे ने सारे मेहमानां सुबह भी खाना खा लिया। अल्लाह दी अज़मत दी कसम है खाने दा एक लुकमा भी घटिया। अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। ए वली नी ते आ वली दी करामत है। एक सहाबी ने हजरत आसम साहब को रजी अल्लाह ताला अन्हो, इन्होंने ना एक मार के दे अंदर एक काफरां दा सरदार मारिया
ते हज़रत आसम एक जंग विच ना शहीद हो गए ते जिन्हां दा प्यो मरिया सी ना उन्हां नूं खबर आई कि आसम साडे बाप दा कातल शहीद होया। फलानी जगह उहदी लाश पई है। यकीन ना आए, जिन्हें पैगाम दिता उन्होंने आंदे ने तेनों इन्ना इनाम देंगे ते जा उहदी लाश नालों कोई टुकड़ा कट के लै आ, कोई टुकड़ा जिस्म दा कोई अज़ा कट के लिया, सानू देखा यकीन हो जाए कि वाकई ये जेड़ा साडे बाप दा दुश्मन है। ते ये बंदे गए हज़रत आसम दी लाश दे कोल जाके जिस्म दा टुकड़ा कट्टन लगे। अल्लाह ने शहद दियां मक्खियां दा झुंड भेज दिता, मक्खियां वड्डिया नस गए। सही बुखारी उठा के वेख लो, विच लिखिया हज़रत आसम दी लाश नू अल्लाह ने दुश्मना कोलों महफूज कर लिया। ए वलिया ते ए वली दी करामत है। आखिरी गल सुन लै, हारस काफर है, ओनू जंगे बदर अंदर हज़रत खुबैब ने कतल किया। एक वक्त आया मक्के दियां काफरां हज़रत खुबैब नू कैदी बनाया, एक कमरे विच बंद किया, चंद दिन खाना ते पानी देंदे रहे। अखीर सोचते हैं साढ़े प्यो का कातल है, असी किड्डे पागल हाँ, इनू खाना भी देने आ पानी देने आ, लिहाजा अज दे बाद खाना बंद, खाना उच्ची बोलो बंद, पानी अल्लाह दे ने तुहाडे अल्लों मेरे अल्लों हर शै खुली। खाना पानी तुहाडे अल्लों मक्के वालिओ बंद, मेरे वालों हर शै खुली। कमरा बंद, खाना बंद, पानी बंद। चंद दिन गुजरे, हारस काफर दी बेटी आंदी है, मेरे दिल ख्याल आया मैं वेखां ते सही साडा खुबैब कैदी भुख नाल मर गया होएगा, प्यास नाल मर गया होएगा। जे मैं दरवाजे दी विरलता नहीं वेखिया, अल्लाह दी असमत दी कसम है, मैं वेखिया खुबैब दे सामने ओ ताज़ा फल ते मेवे ने जेड़े मक्के विच लभदे ही नहीं सन। आ वलिया ते आ वली दी करामत ते वे के हैरान हो गए। ते हज़रत खुबैब नू इन्ना आंदी है वे तुसां ते बंद कीता मेरे ओ वीरो, कैदी रखिया जे ओ ते फल मेवे पिया खांदा है। कैद जो कढ़िया मक्के दे बाहरों चौक विच लै आए, सूली लटका देते, आंदे ने खुबैब अज असां तेनू सूली चढ़ा देना या नबी पाक दी रसालत दा इनकार कर दे, अल्लाह दे रसूल नू आखिरी नबी ना मन। ते हज़रत खुबैब आंदे ने ए हो सकदा, ए नहीं हो, आंदे ने अच्छा आखिरी ख्वाहिश कोई है ही तो दस लै। फरमाते ने मेरी आखिरी ख्वाहिश हुई है सारी जिंदगी रब दे सामने सजदे करके गुजारी है। किवें? उच्ची बोलो। अल्लाह दे वली रब अगे सजदे करते ने। आखिरी वेला मेरे दिल की तमन्ना वे कि मैं आखिरी वक्त भी रब अगे सजदा कर लवां। 2 रकत नमाज दी इजाजत, जल्दी जल्दी नमाज पढ़े किते काफर ए न समझन मौत तो डर गया, इन सूली दे फंदे ते चढ़ा देता है, फंदा गलवे पा देता है, सीने विच नेजा काफर मार के आंदे ने खुबैब दस हुण ते तेरा दिल करदा होए मेरी जगह ते मुहम्मद करीम होण मैं बच जावां। सैयदना खुबैब दी अखां विच आंसू आ गए ते फरमाते ने ज़ालमो मैं ते ये भी नहीं पसंद करदा मेरे नबी दी पैर दी तली विच कंडा भी चुभ जाए, मैं ते इन्ना भी बर्दाश्त नहीं करदा। ते फरमाते ने तुसी जो करना कर लो, मैं नबी दी मुहब्बत तो मुँह मोड़ सकदा नहीं मोड़ सकदा। आखिरी वार आखिरी सांस लेंदे ने पै, सहीहुल बुखारी विच लिखिया है। ते की आंदे ने पै आखिरी सांस ने, आंदे ने लस्तो उबाले हे ना ओकता लो मुसलमान अला बे शिकिल कान लिल्लाह मसरई वज़ालिका लिज़ातिन यशा। ए सहीहुल बुखारी विच लिखे अजे लस्तो उबाले हे ना ओकता लो मुसलमान
الا بأی شکل کان للہ مسرعی وذالک لذات وإن یشاء وذالک لذات وإن یشاء او سال شلو ممزئی آندے نے اللہ اے تیری دیتی ہوئی جان تیرے نبی دی سنت تو قربان ہو رہی ہے اللہ تیری توحید تو میں وارنا اللہ منو کوئی خوف نہیں کوئی ڈر نہیں موت دا میں تیری توحید تے جان دے رہا ہوں تے آخری التجا کر دینے آندے نے اے اللہ نبی اپنے نو دیوی سنیا میرا مکے والے اصولی دیتائی یار خوب بج تیرا اور اس جرم تھی پاہے لاون کیوں تیرے سنگ لائیاں کیوں میں ایک رب پجندہ ایہو قصور خطائیاں تے گل سن والی ہے آمدے نے نام تیرے تو اے محبوبہ جند ہوئے لکھواراں جے قطرہ قطرہ کترن میرا میں تاویں مول نہاراں تے یاری لائی خبیب اجئی آجے ولی رب دا یاری لائی خبیب اجئی جند جاوے تے جاوے پر نہ نقص محبت اندر ہرگز ہرگز آوے آئیے حضرات اللہ دے ولیاں دی پہچان کرو انہاں دیاں سچیاں کرامات تے عمل کرو کرامات نو منو انہاں دے قائل ہوو اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے کتاب و سنت دی سمجھ عطا فرمائے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی القریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.